زندہ ہیں وہ زندہ ہیں، زندہ ہیں وہ زندہ ہیں، لازم ہے حیات ان کی، زندہ ہے وہ زندہ ہے، لازم ہے حیات ان کی، تیرے نام پہ جو آقا، تیرے نام پہ جو آقا جان دیتے ہیں مرتے ہیں۔ یا اللہ شہادت عمر فاروق دے ذکر دا صدقہ سانو سب نو شہادت دی موت عطا فرما، تیرے نام پہ جو آقا جان دیتے ہیں مرتے۔ سنیاں دی کتاب دے اندر بھی موجود ہے، رفضیاں دی کتاب دے اندر بھی موجود ہے، کہندے نے جتھے بندے دے جسم دے اندر جس جگہ دی مٹھی ہوندی ہے بندہ اوتھے دفن ہوندا ہے، اے بھی ابو بکر عمر دی شان ہے۔ رسول اللہ دے جس مقام تو اللہ نے رسول اللہ دے جسد اقدس واسطے، جسم پاک واسطے اللہ نے مٹی جس روزہ رسول وچوں لئی سی، ابو بکر عمر دے جسم نو بنانے واسطے بھی رب نے اوتھوں ہی مٹی استعمال فرمائی۔ اے مسئلہ اے مشہور ہے، اے رافضیاں دی کتاب دے اندر بھی ہے، بندہ اوتھے دفن ہوندا ہے جتھے دی مٹی او دے جسم دے اندر شامل ہوندی ہے۔ جدوں ماں دے پیٹ دے اندر بندے دا جسم تیار ہوندا ہے اوتھے او شامل کیتی جاندی ہے مٹی۔ اے شان ابو بکر عمر دی کہ 63 سال رسول اللہ دی زندگی، 63 سال حضرت ابو بکر صدیق دی زندگی 63 سال، عمر فاروق دی زندگی 63 سال۔ رسول اللہ جتھے اپنا ذکر کر دین نال ابو بکر عمر دا ذکر کر دین، فرماندے ابو بکر عمر میرے زمینی وزیر نے، ابو بکر عمر جنتی بزرگاں دے سردار نے۔ اللہ تعالیٰ نے انہاں دے جسم واسطے مٹی بھی اوتھوں لئی جتوں جسم رسول واسطے مٹی لئی۔ تے نصیر شاہ صاحب گوڑے والے انہاں کہیا وا تینوں چوبن کیڑی ہوندی ہے جدوں حضرت ابو بکر عمر دا نام تینوں کی تکلیف ہوندی ہے؟ تینوں پتہ نہیں رسول اللہ نے اج بھی اپنے کول انہاں نوں سلایا ہے۔ تے آپ کہندے نام آنے سے ابو بکر عمر کا لب پر، حضرت امام زین العابدین علی دے پوترے دے کولوں، امام حسین دے شہزادے کولوں جڑے کربلا وچ باقی بچے نے مدینے پاک وچ آ گئے سن بعد دے اندر، کسے بندے آپ روضہ رسول دے کول نے، امام زین العابدین بالکل کول نے، تے کسے پوچھیا ابو بکر عمر دی رسول اللہ دی بارگاہ وچ کی شان سی؟ امام زین العابدین روضہ رسول دی طرف اشارہ کر کے کہندے او انی دیا ویکھ جڑی اج شان نہیں اے یودوں انہاں دی شان سی، ویکھدا نہ پیا جڑی اج شان ہے رسول نے اپنے کول سوائے نے، تے سرکار نے ساری زندگی اپنے سینے نال لا کے رکھے تے اج بھی سینے نال لائے نے۔ نام آنے سے ابو بکر عمر کا لب پر، مل کے پڑھو، نام آنے سے ابو بکر عمر کا لب پر، نام آنے سے ابو بکر عمر کا لب پر، کیوں بگڑتا ہے کیوں بگڑتا ہے وہ پہلو میں سلائے ہوئے ہیں، کیوں بگڑتا ہے وہ پہلو میں سلائے۔ اور زوری صاحب فرماندے نے وچ روزائے اطہر دے پے یار جو دوویں، آپ فرماندے نے کچھ سڑ جائے، سڑ کے بڑھ جائے، سوا ہو جائے، راکھ ہو جاوے، او کیا رسول اللہ دے سنگیاں نو جدا کر سکدا ہے؟ وچ روزائے اطہر دے پے یار جو دوویں، وچ روزائے اطہر دے پے یار جو دوویں، وچ روزائے اطہر دے پے یار جو دوویں، سرکار دے یارانو جدا کون کرے گا، سرکار دے یارانو جدا کون کرے گا، سرکار دے یارانو جدا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے۔
علیہ الا